ਵੀ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਨਸਰ ਬਿਆਨ ਕਰਨ ਦਾ ਫਨ ਵੀ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਨਦਮ ਤੇ ਸ਼ੇਰ ਆਖਣ ਦਾ ਫਨ ਵੀ ਅਤਾ ਕੀਤਾ ਹੈ। ਮੇਰੀ ਮੁਰਾਦ ਮੁਖਤਰਮ ਮਕਾਮ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਅਬਦੁਲ ਹਮੀਦ ਚਿਸ਼ਤੀ ਸਾਹਿਬ, ਆਪ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਕੇ ਤੇ ਆਪਣੀ ਹਾਜ਼ਰੀ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ। ਨਾਰਾ ਤਕਬੀਰ, بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله العظيم ایک دفعہ درود شریف پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللهم صل علی محمد وعلى آل محمد وبارک وسلم۔ صاحب صدر پیر طریقت رہبر شریعت زینت بزم علماء و مشائخ اہل سنت حضرت قبلہ و کعبہ پیر سید غلام رسول شاہ صاحب شرازی دامت برکاتہ القدسیہ، آپ مسند صدارت سے تشریف فرمانے، ایک جملہ صرف، بٹ ہوئے جٹ ہوئے چودھری ہوئے چیما ہوئے چٹھا ہوئے کھرل ہوئے تڑل ہوئے فٹو ہوئے بڑیچ ہوئے ناظم ہوئے ایم پی ہوئے ڈی پی ہوئے ڈی سی ہوئے، مرتبے بھی جن مرضی اچے ہون، بلادریاں بھی جنیاں مرضی اپنے آپ دیا آپ ہی اچا سمجھیے، لیکن ہیں ساریاں بلادریاں تے مرتبے سیداں تو تھلے، سید ہیں نہیں سب تو اچے، سید ہیں نہیں سب تو جدا نہیں نظریہ نہ بولے، کیونکہ میں تو تڑپانا کوئی نہیں، چشتی صاحب نے جو کمال کیتا ہے میں اتھوں تک پہنچ بھی نہیں سکتا چونکہ میرے نال وڈے نے، تو میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان واحد شریعان حضرت مولانا قاری محمد یعقوب رضوی صاحب مدرس لاہوری، آپ نے بھی خوبصورت، وہ بھی میرے نال وڈے نے، میرے مسلک کے تمام علماء میرے نال بہتر نے افضل نے، میں علماء کا خاتمہ انہوں کی موجودگی کے اندر چند جملے صرف بیان کر کے، حضرت قبلہ شاہ لسانی دا فیض رکھنا ہے، لین صرف دعا آیا، دعا تو علاوہ اللہ دی قسم کھ نہیں لین آیا، نہ مال دی ضرورت ہے نہ عزت، اتوں الحمدللہ صرف دعا چاہیے، انہاں دی دعا لب جائے انہاں دا فیض لب جائے، حضرات راہ وچ کھلو کھلو لوگ انتظار کرتے رہتے ہیں، انہاں دی نگاہ ہو جائے، حضرات بڑے بڑے لوگ راہ وچ کھلو کے منتظر رہتے ہیں، صرف سادات دیاں نگاہاں دا فیض لٹن آیا حضرت شاہ لسانی دے عرس اتے، دعا ہے اللہ اس فیض نو تا قیامت جاری وساری فرمائی اور ہمیشہ سانو حضرت شاہ لسانی دا لنگر کھان دی اور اس چٹے تھلے آ کے سادات دی خیرات منگن دی توفیق عطا فرمائے۔ حضرت 15 سپارہ پہلی آیت مبارکہ، سبحان اللہ دی اسراب یفتے ہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللہ دی بارک نہ حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر، ایدا تعلق یا سرودی میرا اچھا لے، مگر میں تھوڑی جی محبت دی گل، میرا اشنی دا موضوع انتہائی حسین موضوع ہے، بڑا پیارا اور حضور دے معجزات و کمالات والا موضوع ہے، موسم نہیں ہے تے پاس کراں، اللہ فرما رہے ہیں پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے خاص و خاص بندہ کو، جو لے گیا رات کے مختصر حصہ میں مسجد حرام سے مسجد اقصا کی طرف، اے ہو گیا میرا آج کا سلسلہ، ہوں اگلی گل سنو، اللہ میں اسی اس مسجد وال لے گئے، کیڑی مسجد وال، اللہ جی بارکنا حولہ لنوریہ من آیاتنا، اسی اس مسجد وال لے گئے جتے ارد گرد ساڈیاں نشانیاں بھی نے تے ساڈیاں برکتاں بھی نے،
کیوں لے گئے؟ اپنے نبی نے اس مسجد وال لے گئے جہد ارد گرد سڈیا نشانیاں بھی نے تو سڈیا برکت بھی نے. مفسرین کرام لکھتے ہیں اللہ نے اس مقام پہ محمود شریف نعرہ رسالت آستانہ علی پور سیدہ شریف حضرت شاہ لسانی حضرت شاہ لسانی حضرت شاہ لسانی علامہ پیر قاضی محمود احمد صاحب مدرسہ والی آستانہ علیہ اوان شریف گجرات اسٹیج کی زینت بنے نے اللہ انہوں سلامت رکھے علماء مشائخ اہل سنت کا سایہ اللہ ہمیشہ سارے سرا پہ سلامت رکھے. حضرات توجہ چل رہا مفسرین کرام نے لکھا ہے اللہ نے اس مقام سے اندر کی گل نہیں کی باہر کی گل کی جتنے ساڈیا نشانیاں بھی نے ساڈیا برکت بھی نے وہ نشانیاں کی نے مفسرین کرام نے لکھا ہے اس مسجد کے اگے پیچھے نیڑے تریڑے گرو کو جوار اللہ کے نبیاں تے ولیاں دی قبراں نے اللہ تعالی نے انہاں قبراں نو اپنی نشانیاں قرار دتا ہے. نبیاں تے ولیاں دی قبراں نے انہاں قبراں نو اللہ نے اپنی نشانیاں قرار دتا ہے اور کتے نبیاں تے ولیاں دی قبراں ہون اوتھے رب دی رحمتاں تے برکتاں دا نزول ہوتا ہے. اگلی گل میں بات چکر گا ایک اور مقام سنو اللہ فرماتا ہے ان الصفا والمروۃ من شعائر اللہ صفا تے مروہ پہاڑ میری نشانیاں نے جتے سجدہ حاجرہ سلام اللہ علیہ نے دوران لگائیاں کدی صفا پہاڑ کدی مروہ پھر صفا پھر مروہ پھر صفا پھر مروہ اسماعیل علیہ السلام واسطے حضرات دوران لگائیاں اللہ فرمائے ان الصفا والمروۃ من شعائر اللہ اے صفا تے مروہ پہاڑ میری نشانیاں نے. حضرات بڑی قابل غور بات ہے جتنے نبیاں تے ولیاں دی قبراں ہون وہ بھی اللہ دی نشانیاں جتنے نبیاں تے ولیاں دے ڈیرے ہون وہ بھی اللہ دی نشانیاں. تیسرا مقام من مقام ابراہیم مصلی اللہ نے قرآن میں فرمایا اس جگہ چاہے نماز بنا لو حکم ہے جن نفل پڑھو کتنے جتنے مقام ابراہیم ہے قریب کعبہ ہے 15 to 20 feet کا فاصلہ ہے. میں اس کی تھی اللہ کعبہ افضل ہے کہ پتھر افضل ہے؟ کعبہ افضل ہے کہ پتھر افضل ہے؟ اللہ تو کعبے دے کول کھلو کے نفل پڑھن دا نماز پڑھن دا حکم تے نہیں دے رہا پتھر دے کول کھلو کے نماز پڑھن دا حکم کیا دینا ہے؟ اللہ کعبہ افضل ہے یا پتھر افضل ہے؟ اللہ اکبر کبیر رب قدیر نے فرمایا کائنات والے افضل تے کعبہ ہی ہے اللہ پھر پتھر دے کول کھڑیا کر کے نماز پڑھن دا حکم کیوں دے رہے ہیں؟ اللہ فرماتا ہے اوئے کائنات والیو کعبے نو تے سارے مان لینا ہے پر میں تے اونوں مننا ہے جنے میرے یار دی نشانی نو زندہ کرنا ہے میرے یار دی نشانی نو زندہ کرنا ہے. من مقام ابراہیم مصلی اس مقام تے او پتھر ہے مسلمانوں جے اوتے کھلو گے ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنایا خانہ کعبہ تعمیر کیتا ہے. اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے من مقام ابراہیم مصلی مسلمانوں ذرا توجہ جانا میں جب پہلی مرتبہ عمرے تے گیا نا تے عمرے تے گیا تے میرے کے ایک مولوی صاحب سن ماشاءاللہ ایڈی وڈی پاک بس پہ دے پیر چ نہیں ایڈی لمبی داڑھی او طواف کعبہ پہ کریے نا تو اونے نا انج کر کے نا میرا دیکھے انج کر کے نا داڑھی پھڑی تو اونے منافق کعبہ نوں لا دی. میں کہ مولوی جی خیر ہے اندر برکت والی ہو گئی کعبے والی ہو گئی ہے برکت والی میں کہ چھا ਨਹੀਂ ਫੜ ਕੇ ਰਗੜ ਰੋੜ ਲਈ ਉਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੱਗੇ ਗਏ ਨਾ ਜਦੋਂ 7 ਚੱਕਰ ਪੂਰੇ ਹੋ ਗਏ ਨਾ ਤੋਂ ਆਵੇ ਕਾਬਾ ਦੇ
امام ابراہیم دے عمرے دا ہن تیسرا رکن سی اوتھے پڑھنے سن نفل تے مولوی صاحب اوتھے پتا کی کراں ہن توجہ چاہنا مقام ابراہیم اگے پتھر اے پتھر تھلے وے اوتے شیشہ اے شیشے دے اوتے ٹوم اے مولوی صاحب نے انج جا کے نا نالے ہاتھ رکھے دوہا پاسے تے نالے شیشے دا منہ لا کے نا شیشے نوں پہ چمن میں کہ مولوی جی خیر اے شیشہ تے چمڑے پچھلے بندے نو آکھا تسی بیٹھے رہو جو تسی تے محبت دا ودارا کر رہے ہو قرآن میں شیشے کی کوئی گل نہیں آئی میں کہ پھر کیوں میں چم رہے ہو مولوی تین سمجھ نہیں آ رہی اس شیشے کی نسبت میں کدھر ہو گئی ہے میں کہ بلا پتا چلیا عقیدہ نسبت والے دا ٹھیک ہے فرق ہے نام ہے تسی کرو باہر نکل کے مر گئے ہو اسی باہر رہ کے بھی مر لئی دے شیشے اسی جا کے مدینے حضور دے مزار نوں چومنے تے جالیاں نوں چومنے ساڈے تے بڑے فتوے اے جڑا پتھر ہے مقام ابراہیم اے دے اوپر 2.5 to 3 inches اے میرا ذرا سنیا جی 2.5 to 3 inches او پتھر دے کے اج نبی ابراہیم علیہ السلام دے قدمے مبارک آئے اج بھی موجود ہے میں کہ اللہ جی نوں چونا جائے اے دے نال نسبت والا شیشہ جڑا لگا ہویا ہے اس نسبت دی وجہ دے نال پتھر دی نسبت دی وجہ نال شیشہ چونا جائے اے مولا جی اس پتھر دے نال مزید جڑا پتھر لگا ہے اونوں چونا جائے اے دے اوپر جڑی ٹوم لگی ہوئی ہے اونوں چونا جائے میں کہ مولا جی ساڈے تے فتوی کیوں لاندے ہو اے دے اوپر تے سب کچھ جائز قرار دے دیندے ہو خود عمل پہ کردے ہو خود پتھر نوں وی چون دیو میں شیشے نوں وی چون لیو میں کہ مولا جی ساڈے تے فتوی نہ لاؤ اے مقام توجہ اے مقام ابراہیم اے مقام ابراہیم اے مقام ابراہیم اے دے نال اج ابراہیم علیہ السلام دے قدم موجود نہیں میرا جملہ سکنا پایا دے بڑی پتہ دی گل پیا کرنا میں کہ مولا جی 1400 سال نہیں کئی ہزار سال پہلا ابراہیم علیہ السلام پہر لا گئے نے اس پتھر نو چمنا جائے اے دے نال اج تے ابراہیم علیہ السلام دے پیر نہیں لگے اج تے آپ دے قدم نال موجود کوئی نہیں اج تے آپ دا وجود نال کوئی نہیں میں کہ مولا جی اے دے نال او پھر پتھر جاؤں لا مدینے دی مٹی نو چمنا جائے مدینے دی چالیاں نو چمنا جائے حضور دے روضے نو چمنا جائے اوتے صرف قدماں دے نشان ہی نہیں لگے بلکہ میرا نبی فرمائے وجود تے آرام پیا فرماندا ہے سبحان اللہ حضور فرمائے وجود آرام پہ کر دے اللہ اکبر کبیرہ حضرات توجہ چاہیے الحمدللہ اسی نام سنت آکھو الحمدللہ ساڈا عقیدہ بڑا سونا ہے اللہ اکبر کبیرہ ساڈا عقیدہ بھی اللہ ساڈا مذہب اللہ آکھو الحمدللہ ساڈی جماعت اللہ آکھو الحمدللہ
ساڈے نظریات والا کو الحمدللہ اے ساڈی کتاب دی اللہ ساڈا نبی دی اللہ ساڈے ولی دی سارے اللہ اللہ اچھی دے دو سبحان اللہ اسی تے آنے دے لڑ لگے ہیں ساڈے دے باغ جا کے سانو ایسی عظیم ہستیاں لبیاں نبی او لبا جڑا نبیاں چو والا سبحان اللہ کتاب او لبی جڑی کتاباں چو والا اپنے نبی سارے نبیاں چو افضل تے اللہ تسلیم کر سارے شہیدوں مانتے ہیں امام علی مقام تے ایمان بھی رکھنے ہیں اور تمام ولیاں نوں بھی ماننے ہیں تے پیراں نے پیر پیر دستگیر تنبیہ نورانی محبوب سبحانی شہزاد لمسانی سیدنا پیر عبدالقادر جیلانی الحسنی المعروف یارویں والے پیر دا لنگر ڈٹ کے کھانے نہیں آ ڈٹ کے بنانے سبحان اللہ الحمدللہ ساڈے تے بڑے کفر تے شرک تے کتنے دے فتوے لگدے نے اے پیراں نوں منگدے نے میں کہ کیوں بنی اے بس اے پیراں فقیراں دے کوے تے نہ جایا کر میں کہ کتے جائیے سارے ٹر گئے 5 سال بعد
انہاں خطباں دا حضرت مختار کاکی دے علاقے چ گزر ہویا ویکھیا مدرسے دے اندر حضرت مختار کاکی رحمت الرحمان منبر تے بیٹھ کے واسطے پہ کردے نے نصیحت پہ کردے نے چارے خطباں نے جو زیارت کیتی نا قطب الاقطاب دی اگاباد کے نا سلام کیتا آپ نے فرمایا وعلیکم السلام وعلیکم السلام انہاں خطباں دے حضرت اساں تے ہے کہ بس سلام کیتے تساں جواب دو دفعہ دتے فرمایا ایک دفعہ ہون والا دتے ایک سلام 25 سال پہلا والا دیکھنے آئے ولی دی نگاہ دا کمال ویکھو حضرت فخر جہاں شمس الدین رحمت الرحمان خواجہ معین الدین چشتی اجمیری سنجری دے بوئے تے بیٹھ ہستی نستی مرید ہر کوئی مرید نہیں ہوتا مرید بھی کسے کسے نوں لب دے پر مرید ہوے حلالی سبحان اللہ مرید ہوے حلالی تے پھر ہی مرید ہے جڑا حلالی نہیں وہ مرید بھی نہیں حضرات تمہیں کیا ہو گئے شمس الدین آخری ویلا مریداں نوں اپنے واقعہ روح نکل جائے نا تے مینوں غسل دے کے کفن پہنا کے تے حضرت خواجہ صاحب دے بوئے تے لے چلے آ انہاں غسل دے کفن پہنایا تے خواجہ صاحب دے بوئے تے اندر اجمیر شریف دفن کرنا ہے جدوں بوئے تے لے کے آئے تے انہاں نے دروازے پہلے ہی بند کیتے سن کوئی اندر نہ آیا اجمیر دے سارے دروازے بند کوئی اندر نہ آیا وے تاں دی بیماری پھیلی اے میت چوک لے آئے انہاں کا دروازہ کھولو چڑے دروازے این دیر تھوڑا دروازہ کھولیا گل بڑی اہم ہے جدو مرید دروازے چڑھ گئے ادھر دروازہ کھل گیا فخر جہاں شمس الدین اپنی چار پائی تے اٹھ کے بہ گئے تے اجمیر والے نوں کہن لگے او مردیاں تے نہیں لنگڑ دیندے ہن تے جی پیا ہن وی لنگڑ دیو گے کہ نہیں لنگڑ دیو ہن وی لنگڑ دینا جے کہ نہیں لنگڑ دینا اے ہے اللہ والے بولو کون سارے بولو کون حضرت مولانا افتخار الحسن صاحب فیصل آبادی رحمت الرحمان انہوں نے اپنی کتاب وچ ایک گل لکھی ہے فرماندے نے میں فیصل آباد تو نکلیا سکو تے روڈ تے روڈ دے تے ایک مسجد سی اثر دی نماز دا ٹائم ہو گیا میں آکھیا چلو ایتھے ہے دربار بھی ہے مسجد بھی ایتھے نماز پڑھ لینے آ آندے نے میں جدوں گیا نا تے ایک بابا دربار شریف تے 4 روپے دے وے تے میں آکھیا بابا جی کو بزرگاں دی کرامت انہوں نے کہا باقی تے مینوں یاد نہیں اینا پتہ ہے حضرت صاحب جڑے نے نا اے بہت دل دے فوت ہو گئے سن تے پوری دنیا ساریاں جمع ہو کے نا کون بیٹھ کے گلاں کرن لگ پئیاں تے کہندیاں نے ویکھو جڑا پونچا پیر ہوندا یا پیر نوں جاندا تے جمعہ رات نوں جاندا اے ایڈا پونچا پیر ہوندا یا پیر نوں جاندا یا جمعہ رات نوں جاندا ہے تے جدوں مریدیاں گلاں کیتی نا تے بابا جی اٹھ کے بہ گئے انہوں نے چلو ٹھیک ہے پھر اسی ہن جمعہ رات نوں چلنا گئے یا پیر نوں چلنا گئے اے ہے اللہ اے کون اسی ایویں نہیں مان لے اسی کچھ ویکھ کے مان لے اللہ والے دیا قبرہ سمجھ کے بچوں گے اور اللہ والے نے اسی نبیان نے بلیان منر والے ہیں اکھو الحمدللہ ایک دفعہ دل لاکھ کے اینڈ تک بیٹھے بندے اچھا قبرہ الحمدللہ اے دنیا دنیا اور قیامت اللہ دن بھی ہو خوشی ہو رہے ہیں قیامت اللہ دن بھی نفس انفسی دا عالم ہو رہے ہیں حسینے چھپے ہونے تانبی دی زمین ہونی سوا نیزے تے سورج ہو رہے ہیں تباہی مچھی ہونی باپ پتر ہونی پتر باپ ہونی برا برا ہونی چاچے چتیجے بالکل ہر کوئی علیحدہ علیحدہ کا نفسا نفسی کا عالم ہونا ہے اینج پپے چک چک کے نہ پسینے چھٹے ہونے ہیں پپے چک چک کے نہ کبھی دائیں کبھی بائیں لب دیا ہونا ہے کتنوں سونا نظر آ جائے کتنوں ضرور نظر آ جانا کتنوں سرکار نظر آ جانا کتنوں سرکار نظر آ جانا خوف سے ہر کلے جا دخل جائے گا ہر نظر کا اٹھے گی مہی
ਜਿਹਦਾ ਜਿਹਦਾ ਯਕੀਨ ਹੈ ਕਿ ਸਰਕਾਰ ਜੋੜਾ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਕਮਲੀ ਦੇ ਥੱਲੇ ਜਗ੍ਹਾ ਲੱਭ ਜਾਏ ਆਖੋ ਓੜੀ ਕਰਿਤਾ ਲਈ ਕਮਲੀ ਵੋ ਆ ਜਾਏਗੇ ਹਸ਼ਰ ਦਾ ਸਾਰਾ ਨਕਸ਼ਾ ਬਦਲ ਜਾਏ ਓੜੀ ਕਰਿਤਾ ਲਈ ਕਮਲੀ ਵੋ آخری گل تو تقریب ختم سارے نبی ایک لاکھ 40,000 نبی کم ہو گئے سبحان اللہ سارے اٹھے ہیں پر کسی کا انج استقبال بھی تے کسی کا انج انتظار بھی نہیں ہونا انتظار سے فضول پتا کیوں ورفع فاتہ درجات ایو ہستی نے جنہ دے درجیاں دی حد کوئی نہیں جنہ دے درجیاں دی اونچی بولو جنہ دے درجیاں دی حد کوئی نہیں یو عظیم اعلی کیڑی ہستی اعلی اونچی بولو کیڑی ہستی حضور دی ذکر کر رہے کیڑی ہستی اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمۃ الرحمان اپنے اس واسطے کمال آکھیا ہے آپ فرماندے نے ملک کون ہے نمیم بیا سب سے اعلی او اعلی ہمارا نبی سب سے بالا او اعلی ہمارا نبی بس میں کون ہے جن کو خالق نے سجا رکھا ہے اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں چھوڑ کر حضرت علامہ عبدالحمید چشتی صاحب جڑے بہت ہی